اچھا پست کرواؤ لیکن عمر بن خطاب آئے میرے نبی فرمایا ہے عمر تو اپنی مجھ نوی وڈھا سکتے ہیں تیری مجھ دی اندر اللہ نے اسلام دا روب رکھیا ہوا اے عمر بن خطاب دی گل پیا کرنا او دنیا والوں عام جنا نہیں جے ایڈا تگڑا جنا ہے میرے سونے نبی دیاں اللہ اکبر حدیث دیاں کتاباں اٹھا کے دیکھو عمر بن خطاب نے شیطان بھی جنوں تو ڈر گئے شیطان بھی جنوں تو ڈر گئے بلکہ میں تمہیں ایک اور لطیف کر سنائی جاواں اللہ اکبر عبداللہ بن عباس نے ایک دڑے واقعہ بیان کیتا تابعین نو بٹھا کے آنے آؤ میں تھانوں دسنا ایک دن کی ہویا جی دسو کی ہویا کہنے لگے مدینے جو ایک بندہ باہر نکلے آئے ایک ڈیرے وال پہ جاندا ہے اگوں ایک جن آ گیا انسانی شکل دے اندر انہیں اس بندے دا راہ روک لے آئے انہیں دے ہتھاں وچ ہتھ ڈال لے نے انہیں کہ لگن تاں دینا پہلے میرے نال کشتی کرنی ہے او جنہ وچوں جڑا سردار پہلوان جن نہیں اوہاں دے میں جان تاں دینا او انساناں جے میرے نال کشتی کر کے جاویں گا ابن اساکر بہقی نے تمام نے گل لکھی ہوئی ہے کہندے نے دنیا والیوں ہتھاں وچ ہتھ ڈال لے نے اس انسان تے اس جن دی جدوں لڑائی ہوئی ہے کان مارا کہن لگا جدوں لڑے نے اس انسان نے پہلی وار وچ پٹک کے جن نو زمین تے پھینک دیتا ہے جن اٹھیا تے کہن لگا اے نہیں ہو سکتا میں دوبارہ کشتی کرنا چاہاں گا دوبارہ ہتھاں میں ہتھ ڈالنا چاہاں گا او انسان مسکرا کے آنا ہے اگر جنہ وچوں تگڑا ایڈا تگڑا ہے جن دے ہاتھ اللہ اکبر جن باواں کتے دے مانگوں پتلیاں نے ہے زور نہیں ہے میرے سامنے کھلو نہیں سکتا دوجی واری پھر اس انسان نے جن پٹک کے زمین پہ ماری ہے تیجی واری پھر انسان تے جن دی اوتھے لڑائی ہوئی ہے ابن اساکر نے لکھیا عبداللہ بن عباس فرمان لگے تیجی بار پھر انہیں زمین تے سٹ دیتے ترے باری جدوں جن زمین تے ڈگ گئے جن راہ چھڑ کے دوڑ کے نس گئے کہنے لگے عبداللہ بن عباس کی تقریر واقعہ سنان تو بعد چپ کر گئے نے مجمع چوں کدے کوئی بول دے کدے کوئی بول دے سرکار تو سوچ رہی او جن جڑا بھی آئی سانو اودے نال سروکار نہیں مدینے چوں نکل کے جڑا جوان گیا اس جوان دا نام کی ہے کیا بات ہے جڑے بندے جا کے پسند دے اللہ کو اکبر میں خوشی ہے جے تسی توڑے سونے سلونے سن سکدے ہو نبی دیاں حدیثاں تے بھی تسی بول نہیں دے ہو میرے نبی دے غلامو اے عبداللہ بن عباس واقعہ جے سنایا جے اس پہلوان دا نام ہی دسیا جے حدیث نہ ہو دے تے مجرم عبداللہ بن عباس مسکرا کے فرما کے آنے نے او نبی دے غلام ہن اگلے جملے تے بندہ او بولے گا جندا عقیدہ بھی ٹھیک ہے بندہ بھی اندروں ٹھیک ہے نبی نال لگدی بھی ٹھیک ہے عبداللہ بن عباس کہنے نے جگ والیوں ایڈا تگڑا پہلوان پوچھ دیا کون ہے او عمر تو علاوہ کون ہو سکتا او میرے نبی دا غلام میرے نبی دا غلام عمر بن خطاب جنوں میں اللہ اکبر گلاں دسن تو بعد جس مقام تے لے کے آنا چاہنا اتنا تگڑا عمر جن مقابلے وچ جن بھی نہیں کھڑے ہو سکدے اتنا تگڑا عمر جڑا گلی وچ جاوے شیطان راہ چھڑ کے نس جائے بلکہ تیجی حدیث بھی سن لوے سونے نبی نے فرمایا قبر وچ جانا ہے فرشتیاں سوال کرنے نے انہاں نے آکھنا مر ربک ما دینک ما کنت تقول فی حق هذا الرجل انہاں بارے وچ کی خیال تیرا رب کون تیرا اسلام تیرا دین کیڑا ہے سنیو میرے نبی مسکرا کے جدوں انہاں ارشاد فرمایا سنیو فرمایا ایک بندہ ایو جہا بھی ہونا ہے جنہیں قبر دے اندر جانا ہے اونے کولوں سوال ہونا ہے تیرا رب کون ہے اونے اگوں آکھنا میرا تے اللہ رب تہاڈا رب کون ہے میرا رب اللہ تہاڈا رب کون نبی پاک فرما پھر فرشتیاں پوچھنا ہے انہاں نے تیرا دین کیڑا انہاں نے میرا دین تے اسلام ہے تہاڈا کیڑا ہے تیجا میرے نبی پاک فرمایا انہاں نے اس ہستی دے بارے کی خیال کرنا ہے کی آندا ہے تو فرمایا انہوں نے بدلے چاکھنا ہے تے میرے آقا نے تے تہاڈا انہاں دے بارے وچ کی خیال ہے مجمع سارا چپ کے کیڑا ایڈا جنا ہے جڑا قبر وچ جا کے ایڈیاں تگڑیاں گلاں قبر تے او ایک جتھے آ کے لوگاں دے پانی جڑا پیتا ہو ایک ہو جاندا کوئی حالات ہی بدل جاندے نے بڑا ڈاڈا جا مزاج قبر دا
لیکن میرے نبی رحمت شفیع امت دے دیوانیوں سونے فرما جدو قبر وچ جانا ہے تے ترے سوال تے بندہ ایڈا تگڑا ہے انہاں نو بدلے وچ آکھی جاوے گا تہاڈا کون ہے تہاڈا میرے نبی رحمت شفیع امت فرما جدو ترے واری اینے اے آکھنا نا تہاڈا رب کون ہے تہاڈا دین کیڑا ہے تے تسی انہاں دے بارے کی آندے ہو تے فرشتیاں کو پتہ کی آکھنا انہاں نے اے نہیں سمجھ پئی اوندی واسی امتحان لین آیا یا اے ساڈا امتحان لین آ گیا ہویا جدوں حضور نے انی حدیث پاک بیان کی تھی صحابہ کہندے نے سب تو پہلے حضرت عمر اٹھ کے کہنے لگے سونے او کون ہے جڑا او بندہ کون ہے جڑا ایڈا تگڑا ہے وہ قبراں میں جا کے ایڈیاں تگڑیاں گلاں میرے نبی مسکرا کے فرمایا اور کون عمر تو ہی ہے جڑا جا کے گل کرے اللہ نعرہ پھر لاؤ ایک اور تاجدار خدمت وہ تھوڑا جنیار بولو یار تاجدار ختم نبوت زندہ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ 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 زندہ ایڈا تگڑا جنا عمر شیطان نس دے پیا جن ٹٹ گیا اور جناب فرشتیاں قبر وچ بھی جا کے سوالاں اٹھتے سوال کراس کوسچننگ پہ کر دے تے او عمر پاک جدو میرے نبی دے سامنے ہوندے تے ہاتھ ہیں جڑے تے سر تھلے ہون سمجھو ایڈا تائیں تے بریلی والے نے قلم چایا ہے نا تے میرے امام فرمایا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان میرے نبی سونے تے ہو نے جتھے بڑے بڑے جنے عرب سانو اجمی کیوں آندے اجمی پتہ کنوں آندے اجمی گونگے ناندے چھے وہ سانو آندے نا سانو جڑیاں بولیاں ہوندیاں نا تو انو عرب تو علاوہ باقی بندیاں نہ ہونی ہے کوئی نہیں تسی گونگے ہو سارے سانو ساری دنیا ناندے جڑے اپنی زبان تے ایڈا ناز کرنا لیان نا تے اپنے آپ نو بڑا جنا آخ دیان تے باقی دنیا نے انسان ہی نہیں سمجھ دیان جدو میرے نبی سامنے آئے تے میرے بریلی والے آندے نے لگدا ہی انہاں دے منہ وچوں بولیاں ہی مک گئیاں زبان نہیں چوں چاہیں نہیں پہ کر دے تے فقط زبان نہیں بلکہ جسم میں جائیں نہیں ہے جدو میرے نبی دا سامنا کرن دی باری آئی تے کہن دی ہمت کے میرے رسول پاک دا سامنا کرے اللہ اکبر لیکن عمر بن خطاب جا جنا ایویں چوکے کہن لگے کہن دے ہاتھ جوڑے تے کہن لگے اکھاں جو چھم چھم ماسو تے کہن لگے یا رسول اللہ کسے منافق نے ایک گل کیتی ہوے گی اسی تے تواڈیاں شاناں منن والے جے ہے اے کسے منافق آکھے کہ نبی پاک نو ساڈا کو نہیں پتہ سونیا سی تے منن والے تسی جو کہہ دیتا میرے نبی پاک پھر بھی سوال دہرائی گیا صحابہ کہندے نے ساڈا دل کردا ہی بس ہن حضور چپ کر جانے سوال دوبارہ دہران نہ آہو بقا رون دیاں آوازاں آن لگ پیاں پھر میرے نبی پاک نے بدع الخلق جتوں دنیا شروع ہوئی ہے سونیا مڈوں گل شروع کی تھی اونچا جا بولو جڑا تھکیا سبحان اللہ جڑا نہیں تھکیا ہونو سبحان اللہ توجہ میرے لفظان بھی رکھو نا میں اس پہ کرنا میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو مڈوں گل شروع کی تے میرے نبی دسیا کائنات انج بنی ہے پہلے اے بنیا پھر اس تو بعد انج بنیا پھر اے مخلوق آئی پھر اے کم ہوئے سیاہ ستہ وچ حدیث ہے میرے نبی پھر دس دے گیا صحابی کہنے قیامت تک دے ہر بندے دی نبی پاک نے گل دسی ہے میرے نبی یہ بھی دسیا کہ جنت وچ کنے جانا ہے تے دوزخ وچ کنے جانا ہے پھر قیامت دے قریب آن والیاں سواریاں تک دے رنگاں تک دے کوڑیاں تک دیاں مہارت تک دے نبی پاک نے نام تک دسے او سجنوں میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ نے اللہ نے علوم دے اندر اس حد تک سردار بنایا سی کہ میرے لجپال آقا کریم صلی اللہ علیہ وسلم علوم دے معاملے دے اندر اس حد تک جان دے سان لیکن جدوں تک رب سونے دا حکم نہیں ہویا میرے نبی پاک نے اٹھائے نہیں آن منافق انہاں انج کیتا انہاں ایک مسجد بنا لی لوکے ویچی مدینہ شریف ویچی نے ایک پاس مسجد بنا لیا میرے نبی پاک دا سویرے چکر لگا تے حضور گئے تے اگوں نبی پاک نے جا کے ویکھی نا مسجدہ ویکھی سونے فرمایا مسجد کنے بنائی اے منافق سارے نیڑے ہو کے آگے تے آگے کہنے لگے جناب ہم نے بنائی ہے
نبی پاک فرماؤ کیوں کہنے لگے جو اتھے جان واسطے تھوڑی مشکل ہوندی ہے، لوگ یہاں پہ بھی اللہ کی نماز پڑھیں گے نا تو یہاں پہ بھی ثواب ہوگا، یہ بھی تو اللہ کا گھر ہے نا جناب، پڑھنی تو نماز ہے نا، تو وہ اللہ وہاں پہ بھی قبول کرنے والا، یہاں پہ بھی قبول۔ اللہ سونے قرآن دی آیت نازل کی تھی، فرما سونے اپنے غلامہ ناخنہ دی مسجد ٹا چھڑو، مسجد ٹا چھڑو، یا اللہ مسجد دے وچ نماز پڑھی نہیں ہے تے نماز تیری۔ رب سونے فرمایا گویا سانو وہ توحید بھی پسند نہیں جس توحید وچ یار سونے دی عظمت نہ منی جائے۔ سونیاں سی جاندیاں انہاں اتوں تو نماز پڑھن واسطے بنائی ہے تے وچ بہ کے جڑیاں انہاں تقریراں کرنیاں نے وچ تیریاں شاناں کٹانیاں نے تے رب نو اوہو جا ممبر بھی نہیں پسند، ہو جی مسجد بھی نہیں پسند جن دے وچ اللہ دے تکبیر دے نعرے تے بلند ہون تے نبی دے معذ اللہ نقص بیان کرن دی کوشش کیتی جائے، رب اس مسجد نو پسند کردا ہے جتھے رب دیاں وی گلاں ہون، رب دے یار دیاں وی گلاں۔ اللہ اللہ اکبر۔ سنو سنگیو، پھر میرے نبی پاک نے فرمایا ہون اللہ لو حکم آ گیا، ہون انہاں چاؤ، انہاں کڈو کڈو۔ اے ویکھو نبی پاک نے فرمایا کون ہے جڑا اٹھائے گا نہ چھوڑے گا؟ سونے فرمایا عمر میں تیری ڈیوٹی پہ لانا نہ میں بولنے تے کڈی تو کون ہے؟ جناب عمر بن خطاب بندیاں دے سر تے کھلو گئے پیچھو، میرے نبی پاک ایک بندے نے اشارہ کر دے آنے پتہ میں پہلے بھی اللہ لو حکم ہون آیا دسن دا۔ ہون میرے نبی اشارہ کرن تے ویکھو باقاعدہ حدیث دیاں کتاباں چ لکھیا عمر پاک گلاٹیوں پھڑنا چانا تے مسجد بوئے تے جا کے ٹھڈا مار کے باہر کٹ کے آنا، مردودوں نکلو جڑا نبی دیاں شاناں نہ مننے اللہ دے گھر وچ بھی نہیں رہ سکدا۔ ٹھڈے مار مار کے حضرت عمر بن خطاب نے مسجدہ میں بندیاں نو کڈے۔ اللہ اکبر۔ او لوگ جڑے میرے نبی دیاں شاناں نہیں مندیا، لیکن سنگیو سنو میرے رسول پاک صلی اللہ علیہ وسلم آپ دی عظمت، او منافقاں دا سردار آیا میرے نبی رحمت شفیع امت کول تے آ کے کہنے لگا سونیا او فوت ہو گیا تو فوت ہے منافقاں دا سردار تے اون دے بیٹے جڑا مسلمان سی انہوں نے آ کے آکھیا کہ نبی پاک نو کہ میرے ابے دا جنازہ تسی پڑھاؤ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، حضور صحابہ کرام نے کہیں آکھیا بھی یا رسول اللہ منافق ہی بندہ، حضور نے جا کے جنازہ بھی پڑھا چھڑیا۔ حضور کھڑے ہوئے ہوتے ممبر جا کے کفن واسطے حضور نے اپنی چادر دی، انہیں خیر کفن واسطے چادر منگی سی، حضور نے چادر بھی دیتی۔ جدو میرے نبی رحمت شفیع امت چادر لے عطا کیتی نا تے صحابہ کرام نے گلاں بھی کیتیاں کہ یا رسول اللہ تہاڈی چادر اس منافق تے نہیں سی ہونی چاہیے۔ میرے اللہ سونے نے حکم فرمایا کہ سونے اج تو بعد تسی کافراں دیاں انہاں منافقاں دیاں قبراں تے نہیں جانا، انہاں تے اے رحمت نہ کرے۔ صحابہ دے ذہن وچ سوال ہے کہ جدوں منافق ہی تے سونیاں نوں پتہ بھی ہے تے منافقاں دا بھی ہے بھی سردار ہے تے نبی پاک نے چادر کیوں دتی ہے؟ فرمایا وجہ یہ کہ جدوں احد دی جنگ ہوئی سی تے میرے نبی پاک صاحب رلاق دے چچا شہید ہویا تے کفن واسطے کپڑا نہیں سی پہلا بدا تے انہیں غیرے ہو کے ایک چادر انہیں آکھیا سی اے چادر لے لو تے اے پا چھڈو۔ کچھ چادر پائی گئی، کچھ گھاس رکھ کے حضرت مصعب بن عمیر اور حضرت سیدنا امیر حمزہ امیر طیبہ انہاں دی تدفین کیتی گئی سی تے میرے نبی پاک صاحب الاق نے فرمایا ان جڑا اودوں نیکی میرے چاچے نال کیتی ہے میں اج اوندا اینو بدلہ دیتا جے۔ قیامت والے دیہڑے کھلو کے کوئی بدلہ لین دی جرت نہ کرے، تیرا جو کچھ ہے تینو دے چھڑیا۔ آخرت فقط انہاں دی جنہاں دے باہر بھی نبی دے نعرے نے تے نبی دیاں نعتاں تے نبی دی سیرت تے جنہاں دے اندر بھی سونا رب دا یار پیا بسدا جائے۔ اللہ اکبر۔ ایک آخری گل جڑی سیدہ خدیجہ الکبریٰ نے آپ دی شان 5 شانہ بیان کی دیں، لیکن ایک آخری گل آپ فرمان لیں گے تہاڈی یہ شان ہے کہ یا رسول اللہ تسی جن دے نال کوئی بھی نہ کھلوے، ماڑیاں نال بھی تسی کھلون والے، ناراض نہ ہوئے ہو، تگڑے نال ہر کوئی کھلو جاندے ماڑے نال۔ میں اگلے دیڑے بھی گل کیتی ہے، چلو بندے ادوں نال چوکھے نے ہو سکدا کہیں نہ سنی ہوئے، میں کہ ساڈیاں پنڈاں وچ ہونے رواج جڑا بندہ تریجا لنٹر پاوے انہوں جا کے پوچھدے نے پاجی لوڑ ہوئی تے دسو، وہ جڑا تریجا پہ پاندا ہے انہوں تیرے لوڑ ہے، اون دے کول ہے ان چارا نے تو نے پا لیا، انہوں پوچھ جڑا بیچارہ پہلے بالے پہ پاندا ہے۔
اے بارش آ کے جنہ کوٹھا ٹا گئی انہوں پوچھو تو تریجے لنٹر آلن پہ پوچھ رہا یعنی ساڑھے حالات دینے کہ اسی امیر بندے نالی نیکی بھی کرن دی سوچی دیئے وکیرے ساڑھے کو ہم بھی آ جائے لیکن میرے نبی پاک صاحب العلاق دی سیرت پاک اگر ویکھیے تو میرے نبی پاک ماڑے تو ماڑے بندے دی بھی خیر خواہی فرما دیا جنہ کوئی نیمہ ہوندہ جاندہ ہی میرے سونے رسول پاک ہوندی بھی کیڑ خبر رکھنا لیا میں باقاعدہ حدیث پاک بیان کی تھی جابر بن عبداللہ کہنے میرے ابو شہید ہو گئے تے حالات بدل گئے خراب ہو گئے حالات تے ماڑا ہو گیا تے سارے میرے سنگیاں یا کوڑے اگاں گا ٹور گئے تے میرا اونٹ سارے تو پیچھے پیچھے سونے نبی نے اگوں اپنا کوڑا پرتایا واپس آ کے پیچھے رہنا لیں میرے نبی رحمت جبی امت فرما تو ٹوڑ دا نہیں ہے یا رسول اللہ کی کرم میرا اونٹ ماڑا میرے نبی پاک چابک چھانٹے نال میرے حضور نے مار کے حکم فرما چلنا چلدا نہیں کہندے اونٹ اتنا دوڑیا کہ اگے والے نال بھی اگے لگ گئے او نہ کیا او ایڈا تیز اونٹ کتھوں لے کے آ گیا جابر بن عبداللہ کہن لگے اگے آپے پہ چلاندا ہی تاں پہ مٹھا چلدا ہی ہن سونیا چلایا تاں تیز پہ چل گیا کہن لگے جدوں اگے نکلیا نا تو ہن میرے نبی پاک بھی اپنی سواری دوڑائی او ویکھو پلیو اسی کسے 2-4 آنے روپیہ 2-4-5-10,000 دے سڑیے نا اوکھے ویلے تے ساری زندگی جتلانے نبی دے اندے میں بڑا کم ستاں بندیاں نگوں تو سیدھا بھائی دیکھ میں کم میرے نبی پاک دے دین دی عادت ہے میرے نبی پاک دین دے بھی آن تے اگلے نو مایوس بھی نہیں ہون دے محسوس بھی نہیں ہون دین دے عزت نفس بھی نہیں کٹن دین دے آن اسی تے کھانا کر کے بس اسے زکات بھی دینی ہوے اس بندے دے بھی دیوے جڑا بعد وچ آ کے کوئی ہوگے وچ آگ چ رکھ وکم آوے ساڈے ہے کہ نہیں نا منو ہے گل مینوں پتہ ہے اسی نوازن لگیاں وچ نو نوازی دے پہلے تے بندہ ہوے کھدا وا جڑا اگوں ساڈے تے کوئی کام تو پھر دین لگیاں پھر جنوں دے چھڑیے پھر ساری زندگی بھولن نہیں دے ویدا انہوں یاد پیا کرانے ہیں ربی ہاں یاد پیا کرواندے نے روپیہ 3000 دیتا ہے وہ ساری زندگی بندہ ٹور جاندا بیچارہ 3000 نہیں بھولدا او واندا خدا دا نا ہی تو لے لے میں چوگا ویچ کے تینوں دے چھڑاں گا 3000 دی جان تے چھڑ بندے نے سنائے یعنی جنوں دے چھڑی انہوں جین نہیں دے ویدا لیکن میرے نبی پاک دی عادت سی سونے دے بھی چھڑ دے آن تے اگلے نے احساس کمتری نہیں سی ہون دیندے عزت نفس بھی نہیں سی گواچن دیندے میرے نبی دیندے آن ادھر خیرات بھی عطا کر دیاں تے اگلے دی عزت بھی ودا چھڑ دیاں سونے نبی پاک آپ ہی پیچھوں آئے نے تے اگے آ کے فرمان لگے فرمایا جابر بن عبداللہ بڑا تیز اونٹ رکھے ہے تو ہائے ہائے جڑا بندہ جا کے گل پہ سن دا اونچی زبان نہ پڑھیا ایک بار اللہ اکبر عزیزان من سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کے دیوانیوں میں کلمہ کلوز کرن تے لے آیا ختم کرن تے لے آیا میرے نبی دے غلاموں کہن لگے دنیا والیوں سونے نبی نے آ کے پوچھیا جابر بڑی تیز سواری رکھی یا اس کے کہن لگے سونیا میں کتھوں رکھنی آئی آپ پئی تے اوتھوں ایڑی لائی جے تواڈے حکماں تے دوڑ گئے او میرے نبی دے غلاموں تصدق صاحب دے ختم اللہ اکبر بلان تے سالانہ محفل پاک وچ آ کے بیٹھن والیوں انہاں دی دعوت دیان والے سونے نبی دے میلاد وچ بیٹھن والے میرے نبی دے غلاموں او دنیا والیوں میرے نبی فرمایا تیرا اونٹ مینوں بڑا پسند آیا وچ نہیں تے مول لوا کی مول لا نہیں کہن لگے سونیا انج دی سواری دا اے مول لگ گئے میرے نبی فرمایا بلال جی سونیا حکم فرماؤ نا لجپالا نے فرمایا بلال اینوں اتنی قیمت بھی ادا کرو نال کچھ ساڈی طرفوں تحفہ بھی دے چھڑیا جے دیکھ میرے نبی فرمایا جابر ہونا تو مدینے جانا کیویں سونیا مول جدے چھڑیا جے سواری تسی لے لو میں پیدل ٹر جاؤں گا میرے نبی فرمایا نہیں کتے بہت سے سواری تے چلا جاؤ جابر کہنے نے مدینے آیا میں اتوں پلان لائیے اتوں سامان لائیے گھر چھڑیا اونٹ کی رسی پکڑیے سونے نبی دی مسجد دے باران کھلوتا آگے سونیا مول مسالہ وچ دے دتائی سواری ہون اپنی لے لو میرے نبی نے مسکرا کے فرمایا جابر جا سواری لے جا تینوں محمد نے تحفہ او میرا سونا نبی نوازن والا میرا نبی دین والا جدا جگ وچ کوئی نہیں بندا میرا نبی ہوندا بھی بنن والا ماڑیاں دے کمان والا میرا سونا نبی ہے دنیا والیاں جگ والے جنوں چھڈ کے چلے جاندے مدینے والا اوندے بھی نال کھلون والے کئی باری کافراں نے آ کے سوال کرنے میرے نبی انہاں نوں بھی عطا کرنا ایک کافر آیا میرے نبی سونے دی گردن
مبارک دے کول کالی کملی ہے انہیں کھچی چادر میرے نبی سونے دی گردن تے نشان پہ گئے سونی محفل وچ بیٹھن والے ہلاں دے مجبور مسلمانوں میرے نبی دی گردن تے نشان پہ گیا منگدیاں دے کچھ خیرات دی اللہ تانوں بڑا دتا ہے میرے نبی فرمایا دوواں پہاڑاں دے درمیان جڑیاں سینکڑوں بکریاں نے ساریاں نو میری طرفوں تحفے وچ عطا فرما دتیاں تحفے وچ عطا کر دتیاں جاون اونے گردن تے نشان پایا سونیا بے انتہا عطا فرمایا پنڈ تے بستی واپس گیا اعلان کر کر کے آیا او قبیلے والیاں آؤ مدینے چلیے اوتھے وڈا سخی جے جڑا نقصان دے او چولیاں بھر بھر کے خیرات دین والا اللہ اکبر جلال من میرا نبی او دین والے میں جن اکھاں وچ ہجو میں سلام تے پیش کرنا میرے نبی دی خیرات تے سخاوت تے بولن والے ہوں ایک پرانا بندہ دیہاتی آ کے میرے نبی سونے نو کہندا میں سونیا تواڈے گھر رہنا چاہنا میرے نبی پاک نے گھر دے اندر بستر بھی دے دتا کھانا بھی دے دتا اے رابی دیہاتی نو جدوں کھانا لگدا ہے اچھا کھانا ویکھیا کہندا میں بہت زیادہ کھا لیا پیٹ خراب ہو گیا رات کو جاگ نہیں سکیا بستر بھی خراب کر دیتا ہے کہندے نے ہن کہندا میری اکھ کھلی کافر ہے میرے نبی دے ویڑے وچ اکھ کھلی تے میں آکھیا میں بستر بھی بجا چھڈیا سویرے مینوں مارن گے کہندا میں راتوں رات خیمہ چھڈ کے واپس گھر ول نس گیا واں ادھر صبح جدوں سفر کردیاں راہ وچ مینوں چیتا آیا میری تے قیمتی انگوٹھی اس حجرے وچ رہ گئی ہے سوچاں جے واپس گیا تے مار پینی ہے انہاں چھڈنا کونی انہاں کھانے نال کھانا دتے سارے کھا گیا تو بستر بھی بجا گیا ہے مارنا بڑا نہیں لیکن آندا مہنگی انگوٹھی میں کیویں چھڈ کے چلا جاؤں او دنیا والیاں بھائی تصدق صاحب دی دعوت تے آن والے میرے نبی دے غلاموں کہندے میں آکھیا آخر فیصلہ کیتا واپس چلا جاواں آیا تے میں نبی پاک دے بوئے دے باہر کھلو کے ویندا کیاں مدینے والا سونا نبی اپنے ہتھاں دے نال ڈولا پانی بہا کے بستر نو صاف پیا فرمانا تیرے نبی نے بستر نو صاف فرما رہے میں ڈردیاں سامنے آیا میرے لجپالا نے انگوٹھی میرے ہاتھ دے اندر تھما کے کو لفظ بولے بڑے امتحان وچ ڈالے بڑے امتحان وچ ڈالے اس تو بعد آنے نے کی کرن میں آکھیا سونیا انگوٹھی لینا آیا میرے نبی نے انگوٹھی واپس تھما دیتی ہے او جگ والےاں آندے انگوٹھی لے کے آیا قدم اگے اٹھانا جسم اگے نہیں جانا دل پیچھے کھچی جانا میرا دل اگے نہیں جان دیتا دل کھچ کھچ کے آتا ہے جڑا ایڈا نوازن والا ہوے اندر تو دور نہ جائے اندر قدماں چ پے کے کلمہ پڑھ لے آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت جشن میلاد مصطفیٰ سبحان اللہ اوہی دل خوش نہیں ہوندا باسی کڈے ماڑے ہاں بارل ساڈا آقا کڈا شاندار ہائے ہائے جڑا ساڈو اللہ نے اے رشتہ دتا ہے نا یقین جانو مان ایسے اللہ کافران بھی مان ہی وجہ دی کوئی نہ سونے سونے ہوندے سونے نہ ایک بندہ آیا ابو جہل کولوں اونٹ لے کے لگا تے انہیں ویکھیا تے انہیں کہا تیرا اونٹ مینوں بڑا پسند آیا تے ابو جہل کہنے لگا بیچنا نہیں انہیں آکھیا بیچنا ماڑا بندہ ایک دائیں اٹھ کے آیا انہیں آکھیا بیچنا انہیں آکھیا دے چھڑ لیا تے لے کے ٹر پیا تے انہیں آکھیا بھاجی پیسے انہیں آکھیا پیسے تینوں شام میں دب جان گے فلانی گلی فلانی تھان تے میرا گھر ہی آ کے لے لے ابو جہل اونٹ پکڑیا لے کے گھر چلا گیا شام ہوئی ہوئے رابی بیچارہ ساری دیہاڑ بیٹھا رہا دیہاتی بندہ پردیسی ہی اوتھے بیٹھنا پیا جے شام تک شامی گیا تے جا کے بوا کھڑکایا تے انہیں آکھیا جی میرے پیسے دیو ساری دیہاڑ اڈکیا کہنے لگا سویرے آ جائیں لب جان گے
ہن رات اوکھیاں سوکھیاں باہر گلیاں چوک چ بہ کے گزاری مکے دے دن نے جے ہجرت تو پہلے دن رات اوکھیاں سوکھیاں کڈی سویر ہوئی بوا کھڑکایا کہن لگا پیسے انہیں آکھا دیگر کنال لبن گے رینج نہ ہو تو ان جیسی بھی دے بب یہ تو ساڑھے کارے بھی ابو جہل آلے انشاءاللہ کوئی کسی نے دے نہ بوے یقین جانو دیتے ہوں پھر اپنے لین واسطے بھی انک ترلے کریں لگتے جو میں خیرات پہ منگنے اب بس یہ بھی تھوڑی جی مہربانی کریے خیر میرے نبی رحمت جبی امت دے دیوان او دیگر تک بیچارہ بیٹھا رہا پریشان بڑا کہ میں کی کروں ڈیگری پھر گیا نے پھر ٹال چھڑے نے کہ سویرے ہم انہیں نے آکھیا کہ انج میرے پیسے گویا میرے سواری روڑ گئی بندے انجی کر دینا آندے پھر بندے نے کوئی گل بات والا بندہ لبے تے پھر انہوں جا کے آکھی باپا جی تسی چلو نال تسی عزت دار ہو جی میں ساڑھے بزرگ بیٹھے نے کسی نے بھی بندہ نال آندے با چلو تسی قبیلے دا بڑا اے آیا انہیں پوچھا با سردار کتھے لبن گے کسے دسیا کعبے دی کدی کول بیٹھے ہوندے چوکھنڈی وچ اے آگیا انہیں اتھے آکے ویکھا بڑے بڑے سردار کافر بیٹھے نے کہنے لگا میرے پیسے پھنس گئے نے کار تے تسی عرب دے لوگ ہو تے تہاڈیاں شاناں تے صفتاں بڑیاں سنیاں نے کہ حاجیاں نال بڑیاں نیکیاں کر دیو تے مہربانی کرو میرے بھی پیسے کٹا دیو انہیں آکھیا وا تیرا مول تینوں لیا دینے کس بندے کیتے انہیں جدوں دسیا نا ابو جہل عمر بن ہشام انہاں آکھیا اوتھوں تے کوئی نہیں لبنا اوتھوں ساڈا بھی کوئی نہیں بس جے ساڈا بھی گرو ہے اوتھے کی گل کر او بڑا مایوس ہویا اینا پھر اپنے وچ کان جوڑے تے کہنے لگے کیوں نہ اس موقع تے بھی چیزاں بنائیے جی میں بندے مذاق اڑاندے اے نہیں ویندے کہ اگلے بندے دے دل تے پی کی گزر دیے بندے اپنے تماشے بنا رہے ہوندے وہ اگلے بندے دے دل دے احوال بھی انشاءاللہ کوئی جانے اللہ اکبر دکھی بندے نال کدے مذاق نہ کرے آجے دکھی دا کدے مذاق نہ اڑاوے وہ پتہ نہیں کیڑے صدمے چے اللہ دا بندہ خیر انہاں نے مذاق دی نیت نال انہوں آکھیا اے تھوڑی دیر بعد ایتھے ایک بندہ آوے گا اس بندے نہ آخ وہ بندہ تیرے پیسے کڑوا دے گا یہ بیچارہ پردیسی نہ کسی نے جان دے نہ کوئی جانوں میں کوئی اتھے کھلوتا رہا ہے تھوڑی دیر تو بعد وہ انتظار پہ کر دیا کوئی آوے میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم دا ایک خاص وقت سی جدوں حضور آ کے کعبۃ اللہ دے کول کھلو کے نماز پڑھ دے سن انہاں نے جان بوجھ کے نبی پاک کل بھیجیا وا اے جائے گا تے اور تے انہیں دینے بھی ہوئے تے تاں بھی نبی پاک نو ویکھ کے تے انہیں اکا نہیں دینے تے لہذا انہاں لے کے جائے گا جدوں خالی آوے گا تے اسی ایتھے مذاق اڑاواں گے کہہ کے لاواں گے ہساں گے چیزیں لواں گے مذاق دی نیت نال انہاں نے بھیجیا اللہ اکبر میرے او سونے نبی جڑے نماز پڑھن آون تے عقبہ بن محیط میرے نبی پاک دی گردن میں چادر پا کے نے مروڑیا میرے نبی رحمت شفیع امت دی گردن حضور دی گردن مبارک دا رنگ جڑا او سرخ ہو گیا او سونے نبی جڑے آون تے نماز وچ سر رکھن تے اے اوجری گوشت والی ہے پئیاں ہوندیاں نے عیدیوں بعد تے بندیاں دا کولوں لگن تے دل نہیں کردا اونٹ دی اوجری اٹھائی او نفیس بدن جن یا قسم اللہ نے قرآن چ بیان کیتیاں اس جسم پاک تے لیا کے سٹی اور سیدہ طیبہ خاتون جنت پاک چھوٹی عمر سیدہ فاطمہ تو زہرہ میرے نبی دی لاٹلی بیٹی چوتھی بیٹی آپ آئیاں اور کول کھڑیاں کہ اپنے ہتھاں نال نبی رحمت شفیع امت دے بدن مبارک تو او جریدہ او پہ صاف کر دیاں خون اتار دیاں پیاں اور لفظ بولیا کہ یا اللہ انہاں نو گن لے جن آج میرے بابا جان نو تکلیف دیتی ہے یا اللہ انہاں نو گن لے صحابہ کہنے نے پھر اساں ویکھیا او ایک ایک ذلیل ہو کے دنیا تو مریا جنہاں سیدہ دی بد دعا لگی دعا ضرور لگی خیر اینا کچھ کر دے آن جی کنڈے سٹ دے آن کھو کٹ دیتا ایک وری نے اتو لگن گے اتے کہا سٹ دیتا اتو لگن گے وچ ڈگ پون گے آپ ہی ڈگ پیا وچ ابو جہل تے بندے تیار کیتے آن سے فوج ان ناکی آئی سباب ایتھے مات اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے گزرنا ہے تے کھو نکلیا تے اتو لگن گے وچ ڈگ پون گے او پاویں آوازاں مار دے رہے تو سننیاں نہیں تو اتوں پتھراؤ کرنا ہے اللہ دی کرنی ایسی ہوئی کہ نبی پاک صاحب رولاک تے ادھر بعد وچ آنا سی تے اے ظالم پہلے ویکھن آیا وا ڈگے نہیں یا نہیں ڈگے اے آپ پہلے ہی آ گیا تے انہوں اپن جگہ دی کوئی نہ پتہ لگا تے وچ ڈگ پیا جڑی فوج کھلوائی ہے انہاں آؤ ویکھیا نہ تاؤ تو پتھر مار انہیں اندر بڑی آوازاں ماریاں ابو جہل انہاں کے اندر ہی رہو جڑا انہاں کٹیا بنا کے یعنی انہاں نے ایڈے ایڈے کام کیتے روکن دی فل کوشش کیتی لیکن میرے رسول پاک ویکھو یار سارا پنڈ مخالف ہوئے تے لیا کے پنڈ دی مین چوراہے وچ چوک وچ کھلو کے روزانہ لوگ تکلیفاں دیون کنڈے سٹن اوجریاں سٹن گردن چ کپڑا پا کے کھچن پتھراؤ کرن پھر بھی میرا نبی نماز دے سجدے نہیں جان دیندا
او ہیلاں لیو او مہربانی کریے سی بھی سانو تے سرخ کلینا پا کے سونے پکھے لا کے ایسی بھی لگے بعد مسجداں وچ تے اس دے باوجود اسی نماز نہیں پڑھن جاندے کنڈیاں وچ نمازاں پڑھنیاں تے ساڈے واسطے شاید روگ میں کدے کدے سوچنا ساڈی وی گڈی قسمت ہوندی نبی پاک دے دور وچ ہوندے کوئی اوکھا ویلا ہوندا حضور نوں جا کے اندے حضور دعا کر کدی ویندے سویرے شامی شوق پیدا ہوندا ہے نا کدے کدے ہوندا ہے تانوں شوق پیدا ہوندا ہے نا کدے کدے میں بھی اس دور چ ہوندا نبی پاک نال ملاقات کردا میں بھی نال جاندا ویندا لیکن پھر میں سوچنا کہ اللہ سونے نے جڑے اس دور دے بندے چنے آن پھر اللہ چون کے ہی رکھے آن جڑی اسی سستاں ساڈا بندا ہی نہیں ہے یو دو انہاں کنیاں وچ نمازاں پڑھ کے دکھائیاں ساڈے کول سرخ کلینا تے پکھیاں تھلے نہیں جے پڑھن پیاں ہوندیاں مہربانی کرو میلاد دی محفل دا ایک علمی دسترخوان دا لقمہ بھی لے کے جاؤ نماز اللہ جاؤ آواں گے انشاءاللہ ہن گھٹ بول دیو خیر پڑھا کریں گے نماز انشاءاللہ سچی گل پہ دسنا تجربے نال ممبر تے بیٹھے ہم قائم مقام ممبر میں پیاز کرنا ہو سجنوں یقین جانو جڑا بندہ نماز پڑھ دے ہوندے کم اللہ دے ذمے ہو جاندے جے میرا رب ہوندے کماں وچ برکت پا چھڑ دے پھر ہوندی ٹینشناں دور ہون لگ پئیاں بندے دا جسم ہلکا ہو جاندا ہے رب نال ایک رشتہ جڑ جاندا ہے تے نماز تو بغیر واہ تے ہے کو نہیں تے پڑھیاں اینے فائدے نے روپیہ لاکھ تانوں روز دا لبدا ہوے تے چھڑ سکدے ہو نہیں چھڑ دے تسی باویں بولو نہ چھڑنا تو سگو نہیں روپیہ 100 بھی دے بھی نہیں چھڑ دے کیوں جی قبلہ آکھیے نا نماز دے نماز ٹائم جڑا بندہ مسجد آیا انہوں ہر نماز نہ روپیہ 100 لبے گا تے بتیرا رش ہو جانا ہے کہ نہیں او پلیو 100 دی کی ویلیو یقین جانو جڑا تسی سجدہ دیندے ہوئے تے اللہ تو انہوں لکھاں نیکیاں عطا فرماندا جائے تے اے ظاہری طور تے نہ دسن تے لاکھ روپیہ نہیں چھڑ دے اسی تے او پلیو لکھاں نیکیاں روزانہ پیاں رڑ دیاں تے خیال ہی کوئی نہیں میں ساڈا نقصان پیا ہوندا ہے بڑا جان کر لیا جے مہربانی جے ہاتھ جوڑے جے اگوں جان نہ کرے نقصان نہ کرے کرانگے مہربانی انشاءاللہ اپنے آپ تے جدا نماز پڑھا کرانگے انشاءاللہ جے ایک بندہ بھی نمازی چنگا تگڑا ایک کیوں ہوئے سارے ہمیں جڑے انشاءاللہ میں کہڑا سیاسی ووٹ پہ دیں دے میں جڑا پہ بول دے بندہ وہ انہیں پڑھنی بھی ہے کوشش کر تسی نماز پڑھو ایک مہینہ تے ویکھو جو تواڈے کام سدھرے نا تاں دسیو اے او تویز دیویو جی مہربانی کر کے ایک ایسا لکھ دیو میں بس ٹنگاں تے کنڈے ہی نکل جائے گلے دا تے میرے گھر جڑی بندش ہوئی ہے تے مہربانی کرو میں ٹنگ چھڈاں تے بارے نیارے ہو جان سویرے شامیہ تویز تو اپے مہربانی کرنا تویز لا تے 5 ٹائم نماز چ پڑھ تے ویکھی تیرے ان حالات ٹھیک ہو جان میں تو اے نہیں آندا تویز جائز نہیں ہیں جڑے جائز تویز جنہاں وچ لکھیا کوئی غلط نہ ہوئے شرکیہ جملہ نہ لکھیا ہوئے قرآن لکھیا ہوئے وہ ٹھیک نے لیکن او نال تے بعد وچ جاؤ پہلے کوئی پڑھو چھڑو قرآن اللہ نے تویز بنا کے ٹنگن واسطے تھوڑے ہی نازل کیتا پڑھن واسطے کلیا ہے مائی ساری زندگی کھگ دی فوت ہو گئی تے پتر نے بھیجے تے جناب جڑا خط آونا تے چوم کے انہیں سرانے تھلے دے لین تے بیماری وچ علاج جو گا روپیہ بھی کوئی نہ تے فوت ہو گئی تے بندیاں بعد وچ نوان واسطے جدوں چاہی تے سرانے تھلے اینے خط نکلا جن پیسے مڑا پہ پیج دائی تے مائی نے پتہ ہی کو نہیں ہے ساری زندگی بھائی دے وچ کچھ 4 آنے بھی پاؤندے نے تے چوم کے رکھ دی رہی ہے کی نفع ہویا اے میرے ہاتھ جڑے نے میں یہ نہیں آندہ قرآن چومو نا قرآن ضرور چومو لیکن مہربانی کرو نیرا چوم کے پڑھ چھتی تے رکھن جوگا تے نہیں آئے پڑھن جوگا بھی آئے کو 2 لفظ پڑھو بھی چاہ مہربانی کرو ہندے وچے پڑھنا بھی ہے کی خیال ہے جناب دا ناراض ہو گئے ہو کوئی مسئلہ نہیں ہے خیر ہی ہو جاؤ لیکن گھل ٹھیک ہے میں پہ کر قرآن پڑھو اللہ اکبر نماز پڑھو ویکو تو آڑے کم کی میں سدر دے لیکن خیر سنو سنگیو گل لمبی نہ کری ہو جائے میرے نبی رحمت شفیع امت دے دیوانے میرے نبی پاک آئے سونے لجپالا کا کریم چٹے رنگ دا لباس پایا میرے نبی پاک تے کالی کملی سونے آدھے موڑے تھے ایک باری جاگ دا بندہ ہاتھ جا کے اچھی سبحان اللہ فرما جائے اللہ اکبر عزیزان من تھوڑی دیر لگی ہے میرے لجپالا کا کریم صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے تھے دنیا والے نقشہ بدل گیا ہونا ہے جدوں میرا نبی دنیا چاہیا ہے دنیا دا نقشہ بدل گیا ہے جدوں کسے میدان میں چاہے میدان دا نقشہ بدل جان لائی پائیوں تیاں جسی نارے مار کے آنے فلک نظارہ زمین کی بہار خوشیاں منا حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں
بندے دا دل خوش ہویا حدیثاں سن کے بھی بولن تے دل پیا کردا ہے ایک واری سارا مجمع ہتھاں دے جھنڈے بنا کے بول کے آکھے گا نصیب بدل گئے ماڑیاں نوں رنگ لگ گئے کیوں حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے سرور آ گئے اٹھو کے مارو چلو بے سہارا کوئی خوشیاں مناؤ ہاتھ چاہے جو ایمیں جا کے ایک واری ہر بندہ کیا حضور آ گئے زندہ باد ہاتھ چاہے میں اللہ کرے کدے محتاج آمنا حضور آ گئے حضور آ گئے مارانو ملک لے گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے سرور آ گئے ایک باری بڑا دکھی ہے دکھا تو بلا کے انہوں پیایا نہ اٹھو میں کے پیارا چلو بے سہارا ہوئے خوشیاں منا حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور دنیا والیوں انہاں کیا جڑا بندہ ہون آیا انہوں آکھی تیرے پیسے لے دے گا اے رابی دیا تی پینڈو بندہ کھلو گیا کون دے جھاٹ گزریا ہے کعبے بولو سنا آیا ہے جن کعبے نو بھی پاک فرما دیتا او رب دا سونا یار آ گیا سچ کے میرے سونے نبی آ گئے اللہ اکبر عزیزان من میرے نبی نے آ کے نماز شروع کر دیتی سونے نماز پڑھی ہے اے پینڈو بندہ پیچھے کھلو گئے میرے نبی نے جدوں سلام پھیرے ہے نیڑے ہو کے آندا ہے